سینئر صحافی ارشد شریف دی موت دسدی اے، لہو لکدا نہیں، لہو مکدا نہیں، لہو لشکاں مارے، خوشبو مردی نہیں۔ چیف جسٹس پاکستان جسٹس عمر عطا بندیال نے ارشد شریف قتل کیس دی سماعت دے دوران ریمارکس دیندیاں آکھیا، اوہدی موت نہ صرف انسانی حقاں دا مسئلہ ہے، بلکہ بہیمانہ قتل وی ہے۔ چیف جسٹس عمر عطا بندیال نے کہیا کہ ارشد شریف دی پاکستان چھڈن دی وجہ اتے تحقیقات کیتی جائے۔ چیتے رہوے، سپریم کورٹ وچ چیف جسٹس آف پاکستان جسٹس عمر عطا بندیال دی سربراہی وچ پنج رکنی لارجر بینچ نے صحافی ارشد شریف قتل کیس دے از خود نوٹس کیس دی سماعت کیتی۔ پچھن اتے ایڈیشنل اٹارنی جنرل نے کیس دی پروگریس توں آگاہ کیتا۔ دسیا کہ جے I T دے ریکارڈ کیتے بیاناں مطابق کیس the دائرہ تن ملکاں پاکستان، دبئی تے کینیا دوالے گھمدا ہے۔ عامر رحمان نے دسیا کہ فیز 1 دی زیادہ تر تحقیقات مکمل نیں۔ عدالت دے پچھن اتے ایڈیشنل اٹارنی جنرل دا کہنا سی کہ ٹائم لائن دینا مشکل ہے۔ جے I T 15 جنوری نوں کینیا جائے گی۔ پچھن اتے ایہہ وی دسیا گیا کہ جے لوڑ پئی تے تحقیقات وچ اقوام متحدہ نوں وی شامل کیتا جا سکدا ہے۔ عدالت دا کہنا سی کہ ارشد شریف دے ڈیجیٹل آلات راہیں وی کیس اگانہہ ودھاؤ۔ بعد وچ کیس دی سماعت فروری دے پہلے ہفتے تیکر ملتوی کر دتی گئی۔